فوراً التماس گزار سرمایہ اہل سنت، ناز اہل سنت، وقار اہل سنت، میرے مسلک دے ممتاز عالم بامل حضرت علامہ مولانا قاری عبدالغفار سیالوی صاحب دامت برکاتہ مالیہ نورانی ویدانی پاک خطاب نہ ساڑھے ہاں ٹھار دیں۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا في كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك کربل وچ کربل والیاں کربل نو نظارہ دے چھڑیا کربل وچ کربل والیاں کربل نو نظارہ دے چھڑیا زینب نے سامنے اکھیاں دا تارا دے اکھیاں دا تارا دے چھڑیا زینب نے سامنے اکھیاں دا تارا تے چھڑیا سید نے آکھیا ظالمانو
بند کر لو بے شک پانی نو اسی نہ تسیاں بالانو کوثر دا کنارہ کیا بات ہے کیا کوثر دا کنارہ دے چھڑیا اسی نہ تسیاں بالانو آکھو کوثر دا کنارہ دے چھڑیا سید نے آکھیا ظالمانو بند کر لو بے شک پانی نو اسی نہ تسیاں بالانو کوثر دا کنارہ دے چھڑیا زینب نے سامنے اکھیاں دے اکھیاں دا تارا دے چھڑیا سید کھلو کے کربل وچ منہ کر کے شہر مدینے نو آکھیا دین تیرے نو نانا گھر بار میں سارا دے چھڑیا گھر بار میں سارا دے چھڑیا آکھیا دین تیرے نو نانا آکھو یار گھر بار میں سارا دے چھڑیا زینب نے سامنے اکھیاں دے اکھیاں کربلا دا شاہ حسین شاہ حسین شاہ حسین کربلا دا شاہ حسین شاہ حسین شاہ حسین کربلا دا شاہ حسین اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظران پیش کرن تو بعد صدر ذی وقار گلشن علماء و مشائخ کی بہار پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر عاشق حسین باروی صاحب دامت برکاتم العالیہ برادر مکرم عاشق رسول عزت مآب واجب الاحترام جناب بھائی محمد جاوید اقبال صاحب سلمہ شہنشاہ نقابت عاشق رسول فدائے اولاد بطول حضرت برادر مکرم جناب کامران فاروق قادری قمر صاحب دامت برکاتم العالیہ علماء کرام مشائخ اعظام شرکائے تقریب مقدس السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے برادر مکرم نے اس شہادت امام حسین کانفرنس کے اندر
شرکت دا اس طالب علم نو حکم دیتا اور میں آج حضور دے غلامہ دی زیارت واسطے حاضر ہوں. دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. جس طرح ساؤنڈ حضور دی واری آپ نے پریڈ فرمایا نا اس طرح کو لجپالی فرماؤ نظر ہو. بس یہ دی رپیٹ ہلکی رہن دیا جی آواز ذرا کھول دے مہربانی. تھوڑے ساؤنڈ کوئی شک نہیں میں اپنی کمزوری دا اظہار کر رہا ہوں. مہربانی جتھے وشل ہوئے آپ اسے چھوڑ دینا. حضرات دی وقار آج دے دور دے اندر کسی غریب نو امیر زادے دا سلام آ جائے نا تو وہ فخر کردہ ہے. شاگرد نو استاد دا سلام آ جائے وہ فخر کردہ ہے. مرید نو پیر دا سلام آ جائے وہ فخر کردہ ہے. آج دے دور دے اندر کسی خاندان نو وقت دے بادشاہ دا سلام آ جائے تو خاندان والے کہندے نے ساڑھے خاندان جیا خاندان کسے دا نہیں. سانو بادشاہ دے سلام آندے نہیں. تو میں ایک بات عرض کراں کہ جس مرید نو پیر دا سلام آئے اس مرید یا مرید کوئی نہیں. جس شاگرد نو استاد دا سلام آئے اس شاگرد یا شاگرد کوئی نہیں. جس غریب نو امیر دا سلام آئے وہ بھی فخر کرے. خدا دی قسم اٹھا کے کہنا تے جس ویڑے وچ خدا دے سلام آؤ جس ویڑے وچ خدا دے سلام آؤں. میں نہیں کیا قرآن کہہ رہا کہ سلام علی الیاسین کہ سلام ہوئے یاسین دی آل پہ. اچھا ایک بڑا مسئلہ ہوندہ جڑا بندہ نیڑے بہ جاندہ ہے نا وہ آندہ میں اتنا ہی کافی نہیں ہے تھوڑا احسان ہے مولوی تے کہ میں نیڑے بہ گیا. تے میں نہیں کیا بزرگاں دا علماء دا مشائخ دا میرا کوئی مطالبہ نہیں کہ علماء اور بزرگ اور مشائخ دے نال جڑے نوجوان بیٹھے ہیں جنہ دی جوانی موبائل دے لٹن تو بچ گئی ہوئے تو جنہ دی جوانی موبائل لے گیا ہے اونا ذکر حسین سن کے نہ انہوں سمجھ آنی نہ انہوں بول سکنا. بولنا آج بھی ہو سہی ہے جدی جوانی آج بھی رسول اللہ دی عزت دا پیرا پہ دیں دی ہے. یار نوکروں نو نہیں کہندے کہ جدے سامنے مالک دا ذکر چھڑے تو دی زبان بھی پتھر دی ہو جائے او دا وجود بھی پتھر دا ہو جائے. نوکروں نو کہندے کہ جدے سامنے او دے مالک دا ذکر چھڑے او دا تن بھی رقص کرے او دا من بھی رقص کرے. سبحان اللہ. تو فرمایا سلام ہوئے یاسین دی. بولو بولو یار سلام ہوئے یاسین دی. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا جیڑا میرے بچیاں نل پیار کرے گا نا میرے حسنین کریمین نل میری آل نل پیار کرے گا. فرمایا جدو قیامت آئے گی تو جنتیاں دیاں صفحہ بنن گیا نا تو کوئی جنتی اپنی ماں نل جنت جائے گا کوئی اپنے باپ نل جنت جائے گا کوئی اپنے استاد نل جنت جائے گا کوئی اپنے پیر نل جنت جائے گا. بس بولے گا وہی نہیں جنہوں سنائی نہ دیندہ ہوئے. فرمان میرے مصطفیٰ کریم دے میرے آقا فرمایا جڑا حسنین کریمین نل پیار کرے گا ہاتھ ہو دا ہوئے گا پکڑیا میں ہوئے گا میں جنت چلے کے نال صلی اللہ علیہ وسلم. اور میں جڑا میرے بچیاں دے نال اور کیسا جناب والی اس سما ہوئے گا کہ مسجد بھی نبی دی ممبر بھی نبی دا بیٹھے بھی میرے کریم آقا علیہ السلام نے سجے پاسے امام حسن پاک نے میری بات شروع ہے دوسرے پاسے امام حسین پاک نے
نہ تسا حسن پاک دی باری بولے ہو نہ تسا حسین پاک دی باری بولے ہو. میں صرف تو ایک گل سمجھا کے اگے چلنا چونکہ وقت کافی ہو چکے ہے. اور یاد رکھنا مولوی دے سامنے مولوی دے پتر دا ذکر کیتا جائے نا تو مولوی خوش ہو جاندہ ہے. تو پیر دے سامنے پیر دے پتر دا ذکر کیتا جائے تو پیر راضی ہو جاندہ ہے. خدا دی قسم اٹھا کے کہنا کسی امیر دے پتر دا ذکر کیتا جائے تے امیر راضی ہوندہ ہے. اوہ جے فاطمہ الزہرا دے بچیاں دا ذکر سن کے جیڑا خوش ہو جائے او دے تے خدا بھی راضی ہوندہ ہے مدینے دا تاجدار بھی راضی ہوندہ ہے. اے شک لا شکا. تو ہون نہ اس طرح کرے. امام حسن پاک بھی تشریف فرمانے امام حسین پاک بھی تشریف فرمانے. جناب والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا فرمایا پتہ جی نہ دی نانی کون ہے نانا کون ہے. میرے کریم آقا نے فرمایا پتہ جی نہ دا نانا کون ہے انہ دی نانی کون ہے انہ دی ماموں کون ہے انہ دی خالہ کون ہے. فرمایا پتہ جی نہ دا چاچا کون ہے انہ دی پپی کون ہے. فرمایا پتہ جی انہ دی اماں کون ہے ابا کون ہے. میرے کریم آقا نے فرمایا پتہ جی نہ دی اماں کون ہے انہ دا بابا کون ہے. سن دے جانا میرے کریم آقا علیہ السلام دے غلاموں سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا انہ دی نانی خدیجۃ الکبریٰ ہے انہ دا نانا میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. فرمایا انہ دے ماموں میں مصطفیٰ دے بیٹے انہ دیاں خالہ میریاں بیٹیاں. فرمایا انہ دا چاچا جعفر تیار ہے. فرمایا انہ دی اماں فاطمہ الزہرا ہے انہ دا بابا مولا علی شیر خدا ہے. نعرہ حیدری کربلا دا شاہ حسین. میرے کریم آقا نے فرمایا انہ دا بابا علی شیر علی دا ذکر سن کے ہر ایک دے مقدرہ چ نہیں خوش ہونا اگو مرضی کرے میں دوبارہ نام لے لگا. میرے کریم آقا نے فرمایا انہ دی اماں فاطمہ الزہرا ہے انہ دا بابا شیر خدا ہے انہ دا بابا شیر خدا ہے. پھر سن دے جانا میرے کریم آقا نے فرمایا صحابہ جی آقا فرمایا انہ دا نانا بھی جنت ویت انہ دی نانی بھی جنت ویت انہ دی ماموں بھی جنت ویت انہ دی خالہ بھی جنت ویت انہ دا چاچا بھی جنت ویت انہ دی پپھی بھی جنت ویت انہ دی اماں بھی جنت ویت انہ دا بابا بھی جنت ویت. فرمایا ہوں میں فی الجنہ. فرمایا حسن بھی جنت ویت حسین بھی جنت ویت. صرف سست بندہ نہیں بولے گا. میرے کریم آقا نے فرمایا جیڑا انہ دے نال پیار کرے اولی جنت ویت. کربلا دا شاہ حسین کربلا دا شاہ حسین کربلا دا شاہ حسین مسلک حق اہل سنت علماء حق اہل سنت. فرمایا جیڑا انہ دے نال جنہوں آقا دا فرمان سن کے خوشی ہوئی ہے دو باری کہہ دے سبحان اللہ سبحان اللہ. اچھا میں نے گل تے دوستو سبحان اللہ تساں کسے کو ادھاری آندی کہ جے تساں دوئی بار رکھیا تے کوئی تواڈے کول واپس ہی نہ لے لے. او چلیو میرا جملہ دل دے کنا نال سننا. اے سبحان اللہ دی تسبیح بھی فاطمہ لے کے دتی ہے کہ سیدہ دے در دا لنگر ملیا ہوئے
تے بندہ بخیل نہیں ہو سکتا جڑا بخیل ہے وہ فاطمہ دے در دا فقیر نہیں ہو سکتا جڑا فقیر ہے بخیل نہیں ہو سکتا جیتے رہیے کیا بات ہے عمرہ دراز سبحان اللہ کیا بات جنابی والی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا میں دوبارہ کہنے لگا میرے کریم آقا نے فرمایا جیڑا جا کے سنیا جے میرے آقا نے فرمایا جیڑا انہاں دے نال پیار کرے او وی جنت وچ کس منہ نال ذکر تسی اٹھ کے ادھر آ گیا جے میری رابطے دی تار کٹی ہے ذرا ہن زیارت ہوئی ہے بڑی مہربانی اللہ آپ کو سلامت رکھے کس منہ نال ذکر کرا کس دا میں ذکر کرا ہے درد گھرانے دا ہر بال بڑا سونا آنکھوں ہے درد گھرانے دا ہر بال آئیے ذرا سنیے جنابی والی کریم آقا علیہ السلام میرے کریم آقا مسجد نبوی شریف وچوں نکلے ایک بچہ مسجد نبوی شریف دے دروازے اگے پیا کھیڈ دے میرے مصطفیٰ نے اٹھا کے آپ نے جنابی والی سینے دے نال لایا پھر چمیا پھر پیار کیتا میں قربان جا اونا ماپیاں تو او جنہ دیا اولادا محمد چمداریا صلی اللہ علیہ وسلم میرے کریم آقا نے چمیا سرکار نے پہلے اکھا نو چمیا پھر رخسارا نو چمیا پھر لبا نو چمیا پھر ہتھا نو چمیا ذرا توجہ فرمانا میرے کریم آقا سرکار پیار فرما دے رہے صحابہ ویخ دے رہے توجہ ہے صحابہ جناب والی دیکھ دے رہے عرض کی تھی آقا ایک کون ہے آقا ایک کون ہے اے جناب والی ایک کون ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سرکار نے فرمایا صحابہ کدھا پوچھ دے پہ عرض کی تھی آقا اے جدے نال پیار پہ کر دے ہو ایک کون ہے میرے آقا نے فرمایا صحابہ اے میرے حسین دا یار میرے حسین دا یار اے میرے حسین دا یار عرض کی تھی آقا ایدے نال پیار دا انداز وکھرا ہے ایدے نال محبت دا انداز وکھرا ہے آقا حسین دے ہور بھی بڑے یار نے پر ایدے نال انداز وکھرا ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا صحابہ ایدے نال مرتا پیار وکھرا پیا کرنا اے میرے حسین نال پیار وکھرا کر دے آقا یو کیویں فرمایا جتھے میرا حسین قدم رکھ دے اے مٹی اٹھا کے اکھاں دا سرما بنا لیندا کربلا دا شاہ حسین ایمانداری نال فیصلہ کرو کہ حسین دے قدمہ دی مٹی چاہتے چمڑ آلے نو سرکار چم دین سینے نہ لین دین کہ حسین دے ذکر چاہت چاہتے علاوان آلے نو بروز حشر سرکار قدمہ نہ لالے سے کربلا دا شاہ حسین یا حسین یا حسین کربلا دا شاہ حسین یا حسین یا حسین کربلا دا شاہ حسین حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا میرے کریم آقا نے فرمایا اے میرے حسین دے قدمہ دے نال لگی مٹی نو اٹھا کے اپنی اکھاں دا سرما بنا دے
سنیا جے میرا جملہ ضائع نہ کرنا. میرے کریم آقا نے فرمایا اے بچہ بھی جنتی ہے, اے دی ماں بھی جنتی ہے, اے دا باپ بھی جنتی ہے. مبارک ہوئے جے حسین نال پیار تسی پہ کر دیو, جنتی ماں پیو پیا بندا ہے. حسین نال پیار تسی کر دو. سبحان اللہ سبحان اللہ. کون جناب والی حسین؟ میرے کریم آقا سدھے لیٹے ہوئے, میں کربلا دی طرف آ رہے ہیں. میرے کریم آقا سدھے لیٹے ہوئے. حضور یا توجہ میرے والدہ آ جڑے بندے تسی منہ پھیر لیں تو میں تھوڑی زیارت واسطے آیا, تسی کدی انج ویندے ہو کدی انج ویندے ہو. حضرات تو جناب والی میں بات عرض کر رہی ہوں, کون حسین؟ میرے کریم آقا علیہ السلام سرکار سدھے لیٹے ہیں. میرے آقا نے فرمایا امام حسین دا بچپن ہے. میرے مصطفیٰ نے فرمایا نکے نکے قدمہ والے حسین جی نانا جان, فرمایا میرے قدمہ تے آ جا. حسین ٹریا نانے دے قدمہ تے آ گیا. میرے آقا فرمایا ننے ننے قدمہ والے حسین جی نانا جان, فرمایا یار میری پنڈلیاں تے آ جا. حسین ٹریا نانے دی پنڈلیاں تے آ گئے. میرے آقا نے فرمایا او ننے ننے قدمہ والے حسین میرے زانوہ تے آ جا. حسین ٹرے نانے دے زانوہ تے آ گئے. سنیا جے تڑپ جاؤ گے. میرے مصطفیٰ کریم نے فرمایا حسین میرے علم نشرہ دے سینے تے آ جا. خدا دی قسم جس سینے تے قرآن نازل دریا اس سینے تے حسین قدم رکھ کے کھڑا ہے. جس سینے یار ہاتھ اچھا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. جیتے رہیے. حضرات ذرا توجہ ڈٹ کے ذرا سارے کہہ دو سبحان اللہ. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا, سرکار نے فرمایا حسین میرے سینے تے آ جا. جڑے ویلے امام حسین نانا جان دے سینے تے آئے, میرے مصطفیٰ نے امام دی گردن نو پکڑیا, پکڑ کے اپنے قریب کیتا. میرے آقا نے بھائی کامران بھائی جوید صاحب علماء تشریف فرما. میرے مصطفیٰ نے امام نو اپنے قریب کیتا. میرے آقا نے اپنی زبان نو باہر کڈیا, فرمایا حسین چوس لے, حسین چوس لے. حسین نانے دی زبان چوس داریا. پھر میرے آقا نے فرمایا حسین ہن تو اپنی زبان باہر کڈ, اپنی زبان باہر کڈ, اپنی زبان باہر کڈ. اگے تو میری زبان چوستا رہا ہے, ہن میں تیری زبان چوساں گا. فرمایا میں تیری زبان چوساں گا. نانے نے دوترے دی زبان کتنی بار چوسی, اے یا حسین جان دے یا مصطفیٰ جان دے یا میرا خدا جان دے. امام حسین نے عرض کی تھی نانا جان کوئی سمجھ نہیں لگی. پہلے قدمہ تو ٹوری آجے سینے تک لے کے آئے ہو,
پھر میری زبان چوسیے، پھر میں آپ دی زبان چوسیے، تڑپ جاؤ گے جڑے بلے امام پیر دا جملہ سنو گے۔ میرے امام نے عرض کی تھی نانا کوئی سمجھ نہیں لگی، پہلے میری زبان چوسی جے، پھر میں آپ دی چوسی ہے، پھر مینوں اپنے وجود پاک تے چلایا جے۔ نانا جی اے دی اندر حکمت کی ہے۔ میرے آقا نے فرمایا بیٹا میں تیری زبان تا چوسی ہے، میں تینوں جسم تے تا توری ہے کہ کربلا دے میدان تے جوان علی اکبر چلا جائے، معصوم علی اصغر چلا جائے، اور محمد چلے جان، قاسم چلے جان، عباس چلے جان۔ فرمایا بیٹا 3 دن پانی نہ ملے، روٹی نہ ملے، بیٹا میں تیری زبان چوسی ہے، تینوں اپنے جسم سے چلایا ہے بیٹا، اس واسطے کہ کربلا دے میدان تے حسین نہ تیرے قدم ڈولن نہ تیری زبان ڈولے۔ پر میں حسین نہ تیرے قدم ڈولن نہ تیری زبان ڈولے۔ عرض کی تھی نانا جان وجود تے ایک پاسے، حسین دا سر جدو نیزے دی نوکتے ہوئے گا وہ بھی نہیں ڈولے گا، وہ بھی نہیں ڈولے گا۔ میرے امام جانے نل کیتا وعدہ وفا کرن واسطے جدو کربلا دی سرزمین تے آئے، میرے امام تشریف لے آئے، 9ویں دا دن تے 10ویں دی رات جاگ دے پہ امام نے سارے انہوں اکٹھا کیتا، فرمایا میں تواڈے تو راضی ہاں، جنت دا وعدہ کرنا اتنی دیر تک میں جنت چ نہیں جاواں گا جب تک تانوں نال نہ لے جاواں۔ میں ایک تواڈے اگے عرض کرنا چاہنا یار حسین دا راضی نامہ بھی انہاں نوں مل گیا سی، جنت بھی لب گئی سی تے جان بھی بچ گئی سی، واپس چلے جاندے ایک نہیں گیا۔ فرمایا جاندے نہیں، عرض کی تھی حضور جان واسطے نہیں آئے، جان دین واسطے آئے، جان واسطے نہیں آئے۔ فرمایا نہیں جانا، حضور نہیں جانا۔ فرمایا میرے پچھے بچیاں نو اپنے نو یتیم نہ کرو، بیویاں نو بیوہ نہ کرو، چلے جاؤ۔ حضور نہیں جانا۔ فرمایا کی کرنا حضور؟ فرمایا جنت لب نہیں گئی؟ عرض کی تھی حضور جنت نہیں چاہی دی، جنت دے وارث حسین دے قدمہ میں مرن واسطے جگہ چاہی دی۔ میرے امام نے فرمایا پھر قطار بنا لو۔ ہاں اس جملے تے صرف وہ بولے گا جدے سینے حسین دی محبت دا چراغ روشن ہے۔ فرمایا قطار بنا لو، جے میرے نانے دے در تو خالی کوئی نہیں گیا، اج کربلا دے میدان میں حسین دے دروازے تو بھی خالی کوئی نہیں گیا، کوئی نہیں گیا۔ فرمایا بنا لو قطار۔ جڑے بلے قطاراں بن گئی ہیں، آپ نے ایک ایک نو بلایا، فرمایا ادھر آ۔ جی حضور۔ فرمایا او جنت وچ اپنا محل ویکھ لے۔ نہیں سمجھ آئی؟ نہیں، جنہوں یقین ہے حسین جنت بن سکتا ہے وہ بولو، باقی دھیان تھلے کر لو، ڈٹ کے کہہ دو سبحان اللہ۔ فرمایا او جنت اپنا محل ویکھ لے۔ انہیں ادھر میرے ول تکیا ذرا، وہ جیڑا آوے نا انج کر کے ویکھے تے ہنس پوے۔ وہ میں کیا ہنسیا کیوں ہے؟ وہ ساکیا سیالوی جنوں جنت حسین دی ہاتھوں ملے اس ہنسنا ہی ہے۔ جناب والی میرے امام نے فرمایا او جنت ویکھ لے۔ فرمایا کل 10 محرم ہے، تواڈے وچوں کوئی بچ گیا، کسے پوچھیا حسین تے مرے کیوں سو؟ کسے پوچھیا حسین تے مرے کیوں سو؟
آکھیا جے میں نہیں سامرے اساں سودے ویخ وخا کے کیتے ہوئے اساں سودے جنابے والی ویخ وخا کے کیتے سن جنت دا گئے وارث جنت پیا ونڈیندا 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 جنت دا ہے او وارث جنت پیا ونڈیندا پہلج پالدا نواسا پہلج پالدا نواسا ادھار نہیں کرے دا پہلج پالدا نواسا پہلج پالدا نواسا ادھار نہیں آئیے ذرا سنیے جڑے ملے ایک ایک کر کے سارے دین اسلام دی خاطر قربان ہوں دے آئے میرے امام دیواری آئی توجہ کرنا یار کربلا دا شاہ حسین ہاتھ جوڑتے آدھا آجتا نہ چپ کرو کربلا دا شاہ حسین کربلا دا شاہ حسین کربلا دا شاہ حسین کربلا تا بن گیا مولا حسین دا بن گئی کنڈ نبی دی مسلح حسین دا دوزخ دی باپ حکو نصار سی نپیا ہے جیڑے بندے بھی پلہ حسین دا کربلا دا شاہ حسین جڑے ویلے میرے امام دی جنابے والی امام تیاری فرمان لگے خیمیاں وچوں رون دی آواز آئی توجہ ہے جو خیمیاں وچوں رون دی آواز آئی میرے امام نے فرمایا کون ہے جیڑا خیمیاں وچ روندا پیا اندروں آواز آئی پائی جان ذرا خیمیاں میں چونا آواز دین والی پاک ماں دی پاک تھی زینبے آکیا حسین ذرا خیمیاں میں چونا جڑے ویلے میرے امام خیمیاں وچ گئے سیدہ زینب دی اکھاں چ اتھرو جاری نے آکھیا ویرا آ ذرا خیمے دے کونے وچ ویکھ میرے امام نے ویکھیا میرے امام دی 5 سال دی سکینہ 6 مہینے دی علی اصغر نو جولی وچ لے کے بیٹھی ہوئی ہے تے بار بار آندی ہے میرے ویرا میری زبان ویکھ لے لکڑ دی طرح ہو گئی ہے شہزادے میں تینوں کیڑی زبان چساواں میری زبان وچ تری مک گئی ہے میرے امام جا کے تھی دے سامنے بیٹھ گئے فرمایا بیٹی سکینہ کیوں رونی ہے آکھیا بابا جڑے دیاڑے دی آئیاں میں نہ پانی منگیا نہ میں کھانا منگیا بابا علی اکبر گئے نے میں نہیں بولی کون محمد گئے نے میں نہیں بولی قاسم گئے نے میں نہیں بولی بابا چاچا یہ پاس گئے نے میں نہیں بولی میرے امام نے فرمایا بیٹی ہن کیوں رونی ہے آکھیا بابا اے میرے 6 مہینے دے ویر دا کیڑا قصور ہے بابا اے دی زبان لکڑی دی طرح خشک ہو گئی ہے اے دا وجود تھر تھرندے پیا بابا اینو اٹھا لو اینو بھی لے جاؤ مت پانی پلا دیں میرے امام نے فرمایا بیٹی ان
ظالمہ پانی کوئی نہیں پلانا، انہیں پلانا نہیں، حسین منگنا نہیں، فرمایا حسین منگنا نہیں۔ سیدہ سکینہ دوپٹہ حسین دے قدمہ میں رکھیا، جدو تھی ابے دے سامنے کھلو جائے پھر باپ کو لو انکار نہیں ہوندا۔ میرے امام نے علی اصغر نو اٹھایا، اٹھا کے میرے امام جڑے ویلے جناب والی خیمے وچوں باہر نکلن لگے تے سیدہ سکینہ نال امام فرمایا سکینہ تو کدھر چلی ہے؟ آکھیا بابا میں بھی نال کربلا دے میدان تے چلی ہاں۔ فرمایا بیٹی کیوں چلی ہے؟ آکھیا بابا کتنی علی اصغر رو نہ پوے تے میں لوری سناواں گی، میں پیار کراں گی۔ میرے امام نے فرمایا بیٹی ایتھے ہی ٹھہر جا۔ جڑے ویلے میرے امام چلن لگے سیدہ سکینہ نے آواز ماری، آکھیا بابا ذرا ٹھہر جاؤ۔ فرمایا بیٹی ہن کی ہوئے؟ عرض کی تھی بابا خیال آ گیا ہے علی اکبر کی آیت زندہ واپس نہیں آیا، اور محمد گئے نے تے زندہ واپس نہیں آئے، قاسم گئے نے تے زندہ واپس نہیں آئے۔ بابا ایک باری علی اصغر نال پیار کر لین دیو، پتہ نہیں ظالم میرے ویر نو واپس آن دین یا نہ آن دین۔ سیدہ سکینہ نے اٹھایا، منہ متھا چومیا، میرا امام جا رہا ہے علی اصغر نو لے کے، انجے سمجھو میرے امام دے ہاتھ وچ نکا جیا قرآن ہے، حسین اٹھا کے لے کے جا رہے ہیں۔ جلے بلے میرا امام کربلا دی زمین تے پہنچیا، آواز آئی حسین کی گلے ہیں، جوان مک گئے نہیں بچے لئیوں میں۔ میرے امام نے فرمایا ظالماں جڑے ٹر کے آ سکتے ہیں حسین ٹور در آئے، جڑا نہیں سی آ سکتا حسین اٹھا کے لے آئے۔ سلامت رہیے۔ فرمایا میں علی اصغر لے آیا، فرمایا ظالماں میں آپ نہیں آیا، میری پردیسن تین بیٹے ہیں۔ ایک آواز آئی حرملا کمان وچ تیر لے لے، یار تسی بھی بال بچے دار، اج کسے دے بچے نو چیر آ جائے او دا پیو دوڑ لاندے، آندا ڈاکٹر جی میری دولت لے لو، میرا بچہ بچا لو، میرا گھر بار لے لو، میرا بچہ بچا لو، پر حسین آندے میری اللہ میری اولاد لے لے، پر میرے نانے دا دین بچا لے، یا اللہ میری اولاد لے لے۔ حضرات میرا امام کربلا دی زمین تے علی اصغر نو لے کے کھڑے۔ حضرات ذرا توجہ فرمانا، حرمل نے کمان میں تیر کسیا، تیر کیڑا ہے او جڑا گھوڑیاں نو ماریا جاندا ہے، علی اصغر دا وزن گھٹ ہے او تیر دا وزن زیادہ ہے، تے جنابی والی جڑے ویلے تیر نو کمان وچ لیا، حرمل نے تیر چھوڑیا، حوراں دیاں چیخاں نکل گئیاں، فرشتے روح پہ میرے اللہ کتنے اسماعیل دے گلے تے چھری نہیں چلن دیندا، کدھر 6 مہینے دا علی اصغر او دا اتنا وزن نہیں جتنا وزن تیر دے، جڑے بڑے
تیر کمان وچوں نکلیا میرے امام دے بازو وچ لگا بازو نو چیر کے علی اصغر دے حلق وچ لگا علی اصغر کو سالیا باپ دی جھولی وچ تڑپیا میرا امام نے تیر چھکیا فرمایا میرے پترا ٹھہر جائی سکینہ بار خیمے دے بیٹھیا تینو اڈیک دیا پئی تیرا انتظار کر دیے پئی جڑے ویلے میرا امام تیر کھچیا آسمان وال خون کیتا آسمان آندا ہے حسین میرے وال خون نہ آن دئی ورنہ قیامت تک پانی نہیں برساواں گا زمین آندی ہے حسین میرے تے نہ ڈگن دئی ورنہ میں سبزہ نہیں اگاواں گی حسین نے علی اصغر دا خون اپنے چہرے تے ملیا اپنے کپڑیاں تے ملیا جڑے ویلے میرا امام پتر نو لے کے پیچھے دوڑیا امام آندا علی اصغر ٹھہر جا او میرے پترا ٹھہر جا سکینہ خیمے دے پار بیٹھی تیرا انتظار پئی کر دیے جڑے ویلے میرا امام کربلا والوں دوڑیا سکینہ خیمیاں والوں دوڑی آندی ہے بابا مگ دے علی اصغر پانی پی آئے بڑے سکون چے بڑے اطمینان چے بڑے آرام چے میرے امام نے فرمایا بیٹی علی اصغر پانی نہیں حوض کوثر پی آئے حوض کوثر پی آئے سیدہ سکینہ نے علی اصغر نو اٹھایا پکڑیا تے نال لایا تے کہن لگیاں بابا مینوں اے دسو جڑے ویلے علی اکبر گیا ہے میں چپ رہی ہاں بابا یونا محمد کہنے میں چپ رہی ہاں بابا مینوں اے دسو جد میں مدینے جاواں گی ساریاں بہناں کول وی رون گے میری جولی خالی ہوئے گی ساریاں آکھن گیاں سکینہ تیرا ویر کتھے میرے امام نے فرمایا بیٹی یاد رکھ ساریاں نو آکھی تواڈے ویر انہاں گلیاں میں چپے کھیڈ دینے میرے ویر جنت دے باغاں میں چپے کھیڈ دینے میرے امام نے ساریاں دے لاشے بار رکھے علی اصغر دی قبر نو کڈیا اپنے ہتھاں نال رکھے میں کیا حسین ساریاں دے لاشے بار پہن علی اصغر دی قبر کیوں کڈی فرمایا مینوں پتہ ہے میرے جان تو بعد اے ظالم گھوڑیاں دے پیراں دے نال لاشاں دی بے ادبی کرن گے فرمایا پر میں ساریاں دی برداشت کر سکنا پر میرا علی اصغر معصوم ہے اے تے اتنا نہیں جتنا گھوڑے دا پیر ہوئے گا فرمایا اے دی لاش نو گھوڑے رولن اے حسین کو لو برداشت نہیں میرے امام نے اپنے بیٹے نو جنابے والی قبر وچ رکھیا پاک بیبیاں نو واضح و نصیحت کی تھی میرے امام دائی بھی بیٹا 6 مہینے دا علی اصغر جدو نانے دے دین دی خاطر قربان ہویا میرے امام نے خیمے دا پردہ اٹھایا تے سیدہ زینب میرے امام دے سینے تے سر رکھیا تے کہن لگیاں ویرا اونا ظالمہ نوے تے پوچھنا سیا کہ میرا صغیر ویکھو یا اپنا تیر ویکھو میرا صغیر ویکھو اپنا تیر ویکھو آخر میرے امام نے صبر و تحمل دا دامن نہ چھوڑیا